ناظرین عوامی نیوز میں خبرن جو سلسلہ جاری ہے ان وقت اسی تاں کے ٹھلما خبر دیندا ہالوں تے پگھاروں بند کرن خلاف میونسپل ملازمن پارا پان کے باہر دے چھڑی بن سالن کا پگھاروں بند کرن خلاف ملازم محمد حسن شیخ پارا پان تے پیٹرول ہارے چھڑیو پیٹرول ہارے باہر دین سبب میونسپل ملازم دے جسم جو ٹکڑو سڑی ویو میونسپل کمیٹی جو زخمی ملازم اسپتال داخل ملازمن پارا احتجاج کیو ویو میونسپل کمیٹی دے ملازمن جی تالا بندی سی ایم او خلاف سخت نعرے بازی سی ایم او اے ملازمن میں جھیڑو گار گند اک بے تے لارو سی ایم او زبردستی تالا کھولائے کرے آفس کھولی وی رہیو ہے سی ایم او بن سالن کا پگار نتھو دے محبوب پان تے پیٹرول ہارے باہے دئی چھڈی ہے مزید خبروں اور تفصیلات کے لیے وزٹ کریں ہماری ویب سائٹ www.awaminewsht.com